حضرت عثمان دی عظمت دے شان دے کیا کہنے، حضرت عثمان دے مقام دے کیا کہنے۔ اللہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ نونو اللہ پاک نے عظمت عطا فرمائیے، شان عطا فرمائیے، مقام عطا فرمایا ہے۔ اگر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا نبی پاک نال رشتہ داری بیان کیتی جائے تے حضرت عثمان نبی پاک دے دورے دماد لگ دینے۔ پوری دنیا اندر جدو دی دنیا بنی ہے، حضرت آدم علیہ السلام تو لے کے قیامت تک کوئی بندہ ایسا نہیں جس بندے دے گھر دے اندر ایک نبی دیاں یکے بعد دو بیٹیاں ہون۔ نبی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اللہ پاک نے اعزاز عطا فرمایا ہے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات اقدس واسطے خاص ہے۔ درود و سلام آقا دو جہان امام اعظم پیغمبر اعظم امام المرسلین سید الاولین والآخرین امام المجاہدین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و علا و بلواستے حضرات ذی وقار اجدہ عظیم و شان خطبہ جمعۃ المبارک اللہ رب العزت نہایت ہی فضل و کرم اس مالک دی توفیق خاص نل آج اساں اس دے پاک گھر مسجد دے اندر جمع ہوئے ہیں۔ دعا فرماؤ میرا اللہ ساڈے سارے اندائی تھے مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور اللہ رب العالمین ساڈی نجات دا ذریعہ بنائے۔ الحمدللہ ثم الحمدللہ۔ ذوالحج دا مہینہ جاری و ساری ہے۔ ذوالحج دے مہینے دے اندر عظیم قربانیاں دا ذکر آندا ہے۔ 10 ذوالحج نو مسلمان جد الانبیاء ابراہیم خلیل اللہ علیہ السلام تے سیرت تے عمل کردیاں اپنے جانوراں دی گردن تے چھری چلاندے نے۔ ذوالحج اسلامی سال دا آخری مہینہ ہے۔ اس ذوالحج دے مہینے اندر نبی پاک علیہ السلام دے پیارے صحابی جناب سیدنا حضرت عثمان غنی سب کہو رضی اللہ تعالی عنہ انہاں دی شہادت ہوئی ہے۔ ذوالحج دا مہینہ ذوالحج دی 18 تاریخ جمعے دا دن نبی پاک علیہ السلام دا پاک شہر مدینہ شہر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے گھر دے اندر ظالمہ نے بڑے بردردی دے نال شہید کیتا۔ اگر انج کیا جائے تے مبالغہ نہیں ہوئے گا۔ اسلامی سال دا آغاز بھی قربانیاں تو شہادتاں تو اسلامی سال دا آغاز محرم تو ہوندہ ہے۔ محرم دے اندر نبی پاک علیہ السلام دے نواسے 10 محرم نو کربلا دے میدان اندر حضرت حسین رضی اللہ تعالی عنہ شہید ہوئے۔ یکم محرم نو
حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوئی۔ اسلام دا آخری اسلامی سال دا آخری مہینہ ذوالحج، ان دے اندر حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوئی ہے۔ میں طالب علم اس بات دا ارادہ رکھنا، آج دے اس مختصر خطبہ جمعۃ المبارک دے اندر سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ انہاں دی عظمت، شان، فضیلت، مرتبت اور انہاں دی شہادت دا تذکرہ کیتا جائے۔ رب العالمین کی دعا ہے اللہ پاک شرح صدر فرما، اللہ پاک حق سچ بیان کرن دی توفیق عطا فرمان، اور اللہ سانو ساریانو صحابہ جیسا ایمان بنان دی توفیق عطا فرمان۔ حضرات دی وقار حضرت عثمان رضی اللہ تعالی عنہ، انہاں دا بڑا مقام ہے، بڑی فضیلت ہے، بڑی عظمت ہے۔ انہاں دا حیا بیان کیتا جائے اپنا ایک معنی رکھدا ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ انہاں دی سخاوت بیان کیتی جائے، نبی پاک علیہ السلام دے نال رشتہ، نبی پاک علیہ السلام دے نال محبت، آپ علیہ السلام دے نال وفا بیان کیتی جائے، وہ ایک اپنا پہلو رکھ دیئے۔ مختصر ساریاں دے تھوڑا تھوڑا تذکرہ کر کے اپنی بات اختتام دی طرف لے کے جاواں گا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا عثمان رضی اللہ تعالی عنہ، اللہ پاک نے دنیا کائنات اندر سب تو زیادہ حیا والا نبیاں نو بنایا، نبیاں دی جماعت سب تو زیادہ حیا والی، نبیاں تو بعد اگر کوئی دنیا دے اندر سچا حیا والا سب تو زیادہ ہے تو حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے نبی پاک علیہ السلام دے دوہرے داماد بھی نے، انہاں نے دوہری ہجرت بھی کیتی، دو باری مہاجر بنے، اللہ پاک دے نال تجارت کر لئی، اللہ پاک نو اللہ پاک دے رستے اندر اپنا جان، اپنا مال، اپنی اللہ پاک دے رستے دے اندر پیش کر دیتا۔ اللہ پاک نے بدلے اندر جنت عطا فرما دیتی۔ انہاں باتاں دا ذکر اللہ پاک نے اپنے قرآن پاک اندر فرمایا ہے۔ آؤ ذرا اللہ پاک دے قرآن تو ابتدا کر لینے ہیں، جڑی آیت کریمہ شروع دے اندر تلاوت کیتی ہے۔ اس آیت پاک دے اندر جتھے عام مومنہ دا ذکر ہے، جتھے عام صحابہ کرام دا ذکر ہے، خاص کر اس آیت پاک اندر حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دا تذکرہ اللہ رب العالمین نے فرمایا۔ اللہ پاک دے قرآن تے توجہ فرمایا جے، میری دعا ہے میں جو کچھ بیان کراں تو حضرات سماعت فرماؤ، اللہ میرے سمیت سانو ساریانو او دیتے عمل کرن دی توفیق عطا فرمائی۔ میری عورت ساندے پیر و مرشد امام الانبیاء حبیب کبریا محبوب خدا جناب محمد رسول اللہ، سونیا میرے پیغمبر دا نام آوے، درود محبت نال ادب نال احترام نال پڑھیا کرو، جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ رب العالمین دا قرآن پاک نازل ہویا۔
اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا هل أدلكم على تجارة تنجيكم من عذاب عليم تؤمنون بالله ورسوله وتجاهدون في سبيل الله بأموالكم وأنفسكم ذالکم خیر لکم ان کنتم تعلمون۔ اللہ رب العالمین نے فرمایا، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنو، اے لوگو جڑے ایمان لے کر کے آئیو، ایمان دا دعویٰ کرنے والو، توجہ میرے برکو، اے ایمان والیو، ایمان دا دعویٰ کرنے والو، حل ادلکم، اللہ فرماندے لے کیا میں اللہ تو انو ایک ایسی تجارت نہ دسا، علی تجارت، کیا میں تو انو ایک ایسی تجارت نہ دسا، ایک ایسا سودا نہ دسا، ایک ایسی نفع بخش چیز نہ دسا جڑی تجارت تسی کرو گے اللہ پاک فائدہ کی دے گا، تنجیکم من عذاب علیم، وہ تجارت کرن دے بدلے دے اندر عذاب علیم تو نجات پا جاؤ گے۔ عذاب علیم کیڑا ہے؟ جہنم دا عذاب، جہنم دیاں سختیاں نے۔ اللہ فرماندے نے ایمان والیو میں تو انو ایک تجارت دسنا چاہنا با، اللہ جی او کیڑی تجارت ہے جس تجارت دے بدلے ہسی عذاب علیم تو نجات پا جاواں گے۔ اللہ اکبر، اللہ اتے بڑے بڑے تاجر ہونگے، بڑے بڑیاں تجارتاں کر دے ہونگے، اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار کوئی گندم دا تاجرے او گندم دی تجارت کر دے، کوئی جوان دا تاجرے او جوان دی تجارت کر دے، کوئی چاولاں دا تجارت چونے دی تجارت کر دے، کوئی مال تے مویشی دے تاجرے ان دی تجارت کر دے۔ اللہ پاک اس تجارت دے بدلے دے اندر انہوں رزق دین دینے، فائدہ دین دینے، اندہ معاشی طور تے حالات اچھے ہون دینے۔ اللہ جی تسے کیڑی تجارت دا ذکر کرنا چاندے ہو؟ اللہ اکبر اللہ۔ اللہ فرمان دینے میں چونے دی تجارت نہیں دسدا، چاولاں دی تجارت نہیں دسدا، کپاں تے پٹی دی تجارت نہیں دسدا۔ اللہ فرماندے نے جڑی تجارت دا ذکر میں کرن لگیاں وا، سورت صفے آیت نمبر 11۔ اللہ فرماندے نے جڑا بندہ اس تجارت دا تاجر بن جاندا ہے او جہنم دے عذاب تو نجات پا جاندا ہے۔ جڑا بندہ اس تجارت دا تاجر بن جاندا ہے او اللہ دیاں جنتاں دا وارث بن جاندا ہے۔ اللہ جی جامع مسجد مکی اہل حدیث دے اندر آنے والے مسلمان میرے کو پوچھ دینے اللہ نے کیڑی تجارت دا ذکر فرمایا؟ اللہ فرماندے نے سورت صاف پڑھ لو، آیت نمبر 11 پڑھ لو۔ اللہ فرماندے نے تؤمنون باللہ ورسولہ، سب تو پہلا کرندہ کامے بے اللہ تے ایمان لے کے آؤ، اللہ تے رسول تے ایمان لے کے آؤ۔ وَتُجَاهِدُونَ فِي سَبِيلِ اللَّهِ، اللہ دے رستے دے اندر جہاد کرو، اللہ دے رستے دے اندر قتال کرو، اللہ دے رستے دے اندر اپنیاں جاناں دا مالاں دا نظرانہ پیش کرو۔ کی میں کرنا بِأَمْوَالِكُمْ،
اپنے مالاں دے نال جہاد کرو وانفسکم اپنی جاناں دے نال جہاد کرو ذالکم خیر لکم ان کنتم تعلمون اللہ فرماندے نے اے جڑی تجارت اس تجارت دے تاجر بننا تہاڈا کام ہے اللہ پاک تانوں دنیا آخرت دیاں تمام خیراں عطا فرما دے گا حضرات دی وقار جنہ باتاں دا میں ذکر کرنا چاہنا وا میرے پیغمبر دے صحابی حضرت عثمان رضی اللہ تعالیٰ اس آیت دی تفسیر بن کے دکھا دیتا اللہ اکبر اللہ سب تو پہلے اللہ فرماندے نے اللہ دے نال تجارت کرنی ہے پہلا کام کی کرنا ہے اللہ رندے رسول تے ایمان لے آنا ہے میرے پیغمبر دا صحابی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ پہلے سلام لے آن والیان دے وچو نبی پاک علیہ السلام لے اعلان کر دیتا نبوت دا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کلمہ پڑھ کے مسلمان ہو گئے دین دی دعوت دیتی حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دی دعوت دے حضرت عثمان بھی کلمہ پڑھ کے پہلے اسلام لے آن والیاں دے وچ شامل ہو گئے اسلام لے آن دے بدلے دے اندر رشتہ داراں نے تنگ بھی کیتا رشتہ داراں نے پریشان بھی کیتا رشتہ داراں نے سزاواں بھی دتیاں لیکن اللہ دے اندے رسول دا ساتھ نہیں چھڑیا تؤمنون باللہ ورسولہ اللہ رندے رسول تے پکا ایمان لے آندہ ایک کام ہو گیا دوسرا اللہ فرماندے نے وَتُجَاهِدُونَ فی سبیل اللہ اللہ دے رستے دے اندر جہاد کرنا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے رستے دے اندر جہاد کیتا اللہ اکبر اللہ کیویں کیتا اللہ فرماندے نے بھی اموالکم اپنے مالاں دے نال بھی جہاد کرنا مال دے نال جہاد کیویں کیتا تسی سندے رہندے ہو حضرات دی وقار میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا دور مدینہ پاک شہر غزوہ تبوک دا موقع آ گیا اے غزوہ تبوک جنہوں جیش العسرہ بھی کیا جاندہ ہے یعنی تنگی والا لشکر ایک غزوہ تبوک جنہوں ذات الرکا بھی کیا جاندہ ہے رکا کہندے نے تاکیاں نو لیرا نو حضرات دی وقال ذات الرکا غزبہ اس دور اندر ہویا جدو بالکل جناب گرمی دی شدت سے ہر پاسے فصلاں پک کے تیار ہو گئیاں سن زمیندار لوگ سمجھ دینے جدو فصلاں پک کے تیار ہو جان ادو گھر دے اندر دانے ختم ہو جاندے نے ہلے فصل تے آئی نہیں اللہ اکبر اللہ ہر پاسے کہتے ہر پاسے کمی ہیں اس دور دے اندر نبی پاک علیہ السلام نے اعلان کر دیتا او میرے صحابہ اللہ پاک نے جہاد دا حکم دیتا ہے اپا غزوہ تبوک لڑنا ہے اللہ اکبر اللہ غزوہ تبوک لڑن دے لئے مال دی بھی ضرورت ہے جانا دی بھی ضرورت ہے میرے پیغمبر دے صحابہ کھڑے ہو گئے سونیوں اسی جانا لے کے پیش ہو گیا اس قدر تنگی سی پان لئی پیران دے اندر جتیاں نہیں سن جتیاں دی جگہ تے پیران تے ٹاکیاں ولیاں گئیاں
پیراں تے لیراں لپیٹیاں گئیاں اس لئے نو غزوہ ذات الرقاع بھی کیا جاندہ اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کون بندہ جڑا مدد کرے چندہ لے کر کے آئے فنڈ لے کر کے آئے تاکہ اللہ دے رستے دے اندر جہاد کیتا جائے اللہ دے نال تجارت کیتی جائے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے کہندے سنیو اللہ دے رستے دے اندر اللہ نے حکم دیتا ہے میرے نال تجارت کر لو اپنے مالان دے نال انج کرو میں حضرت عثمان 100 اونٹ بسادو سامان لدیا لدایا اللہ دے رستے دے اندر مجاہدین نو دینا چاہنا سبحان اللہ 100 اونٹ دے دیتا نبی پاک علیہ السلام بڑے خوش ہوئے آقا علیہ السلام فرماندے نے عثمان اللہ دے رستے دے اندر لڑن والے مجاہدین زیادہ نے سواریاں تھوڑیاں نے اخراجات زیادہ نے اے معلومتان تھوڑا حضرت عثمان کہندے نے سونیوں میں عثمان دی طرف 100 اونٹ دا ہور اعلان کرنا وا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا عثمان فی الجنہ میرے پیغمبر علیہ السلام حضرت عثمان نو جنت دے بشارت دین دے گئے حضرت عثمان اللہ دے رستے دے اندر اپنی مال دے نال جہاد کر دے گئے اپنے مال دے نال اللہ دے نال تجارت تے سودا کر دے گئے مولانا صفی الرحمن مبارک پوری رحمت اللہ تعالیٰ علیہ نے اپنی معروف زمانہ کتاب الرحیق المختوم دے اندر لکھے ہیں اس موقع تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے 900 اونٹ 100 کوڑا اور 1000 دینار جڑا سونے دا سی اللہ دے رستے دے اندر وقف کیتا سبحان اللہ 900 اونٹ نام لینا سکھ ہے آج تو انہوں بڑے بڑے تاجر ملنگے آج بڑے بڑیاں تجارتاں کرن والے ملنگے کوئی تجارت کردہ کسے چیز دی کوئی تجارت کردہ کسے چیز دی اللہ نے تجارت دا حکم کیتا ہے حضرت عثمان اپنا مال لے کے آگے نے اللہ دی جنت دے بدلے اللہ دے نال سودا پہ کر دے اے جڑا 900 اونٹے آج دے دور دے مطابق اگر حساب لگایا جائے نا اے نمی نمی قربانی گزریے کئی بندیاں نے اونٹ دا حصہ رکھے ہے اونٹ نہر کیتا ہے اکثر عام طور تے اونٹ 3 لاکھ دا 4 لاکھ دا 5 لاکھ دا 7 لاکھ دا اونٹ ملیا آپا معمولی کریے تے کم از کم ہلکے تو ہلکا اونٹ جیڑا 3 لاکھ دا 3 لاکھ دے 900 اونٹ اگر ہونتے انج سمجھو اے جناب آج دے حساب دے نال تقریباً کتے 27 کروڑ دے اونٹ بن دینے اکے وقت صرف اے تے اونٹ نے انہ دی اوپر جڑیاں پلانا لدیاں سر اوپر سادو سامان لدیا سی انہ نو جڑیاں نکیلا پائیاں سر او تے الگ رہ گئیاں 100 کوڑا اندی قیمت تسی بنا لو 1000 دینار اندی تسی رقم بنا لو ارباں رپے ایک لمحے دے اندر حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ دے رستے دے اندر دے کے اللہ دے نال جنت دے نال اللہ دے نال جنت دا سودا کر لیا اللہ دے نال جنت دی تجارت کر لئیے اینا باتاں دا ذکر اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا ہے او در اللہ پاک دے قرآن تے توجہ کریو
الہ العالمین نے فرمایا علم فرماندے نے تؤمنون باللہ ورسولہ وتجاہدون فی سبیل اللہ باموالکم اللہ تے ایمان لے آنا ہے اللہ دے رسول تے ایمان لے آنا ہے اپنی مالاں دے نال اللہ دے رستے دے اندر جہاد کرنا وانفسکم اپنی جاناں دے نال جہاد کرنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اپنی جان دے نال بھی جہاد کیتا ہے جننے بھی غزوے ہوئے نے ہر غزوے دے اندر سوائے غزوہ بدر تو ہر غزوے دے اندر میرے پیغمبر علیہ السلام دے نال شامل رہنے اللہ دے رستے دے اندر جہاد کیتا جڑا غزوہ بدر دے اندر پیچھے رہ ان دی وجہ کیے ان دی وجہیں میں میرے پیغمبر علیہ السلام نے پیچھے رہن دی اجازت دیتی سی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی بی بی حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دیاں بیٹیاں کافی بیمار ہو گئیاں ادھر غزوہ بدر دا موقع آ گیا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا عثمان تو پیچھے مدینے رہ غزوہ بدر دے اندر شریک نہ ہو میرے بیٹی دی خیال کر تیمارداری کر غزوہ بدر دے اندر جڑے لوگ شریک ہونگے جڑا انہوں اجر ملے گا اللہ تینوں گھر بیٹھے انہوں اجر عطا کر دے گا سبحان اللہ تے انہوں اجر کی ملے ہے غزوہ بدر والیاں دے بارے اللہ پاک نے فرمایا جڑے بندے غزوہ بدر دے اندر شریک ہو گئے میں انہاں دے سارے گناہاں معاف کر دیتا ہے جو مردی عمل کرن جتھے غزوہ بدر دے اندر شریک ہون والیاں نو اعزاز ملے ہے او دے حضرت عثمان نو بھی اعزاز ملے ہے اللہ اکبر اللہ جڑا مال غنیمت آیا حصہ برابر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نو دیتا گیا ہے اللہ اکبر اللہ پاک نے سے تجارت دا ذکر کیتا اللہ دے رستے دے اندر تجارت کیتے اللہ اکبر اللہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی اگر سخاوت دا ذکر کیتا جائے وہ اپنا منہاب رکھ دیئے اللہ چھوٹا جیا ذکر کر کے بات اگے چلا چاہنے میرے پیغمبر علیہ السلام مکہ چھڑ کے مدینہ شہر دے اندر تشریف لے کر کے آئے نے مدینے دے اندر مٹھے پانی دا صرف ایک حکم ہے جڑے کہ باغ دے اندر اس حکم میں تے یہودی دا قبض ہے جن جناب بیرے روما دا کما کیا جاندہ ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کون ایسا بندہ جڑا بیرے روما دا کما خرید کر کے مسلمانہ نو وقف کر دے وے میں نبی اس بندے نو جنت دی بشارت دینا سبحان اللہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ بہت بڑے تاجر سان مکے تو نمے ہجرت کر کے آئے سان کہن لگے میرے دل اندر خیال ہویا او جڑا کما میں خریدنا چاہنا چل دے اس حکومے دے مالک یہودی دے کول گئے کہن لگے یہودیاں حکومہ بیچنا چاہنا کہ نہیں کہن لگے تو دس خریدنا کنے دا خریدنا حضرت عثمان کہندے نے جنہ مول منگے گا تینوں منہ منگی قیمت دیاں گا ایک کہندہ نا میں نہیں بیچنا ایتے میرا روزگار ہے ایتے تے میرا روزی چل دیئے ایتے تے جناب میں پانی بیچنا ماں میرے گھر دا ندام چل دے حضرت عثمان کے تجارت جڑا تاجر ہوندہ نا ذہین بھی ہوندہ حضرت عثمان کہن لگے انج کارا پا باری تقسیم کر لینے ادھا کما بیچ دے ادھا تو رکھ لے ادھا میں رکھ لینا وا کہن لگے این کمیں ہو سکتا ادھا کمیں حضرت عثمان کہن لگے انج کر لینے ادھے میرے کلو منہ منگے پیسے لے لے ایک دن باری تیری ہوئے گی ایک دن تو پانی بیچیا کریں ایک دن باری میری ہوئے گی ایک دن پانی میں بیچیا کرانگا ایک اندھا ہاں ٹھیک ہے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے
پیسے ادا کر دیتے، انہوں منہ منگی قیمت دے دیتی، پیسے ادا کر کے نبی پاک علیہ السلام دے کو لائے کہندے سونیوں او جڑا کما خریدن دا تسی کیا سی مکمل تے انہیں نہیں بیچیا، ادھا بیچیا ہے، اے واری تقسیم کر لئیے۔ ایک دن دی جناب میں اللہ دے رستے دے اندر وقف کرنا چاہنا گا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے مدینے دے اندر اعلان کر دیتا، او مدینے دے لوگو، او جڑا کما پانی والا چشمہ سی میں خرید لیا ہے، فلاں دن باری میری ہوئے گی، ایک دن باری یہودی دی ہوئے گی۔ او جڑا یہودی پانی بیچ دا سی اتنا مہنگا پانی، ایک سا دے بدلے، ایک سا اناج دے بدلے، ایک جناب بوکا پانی دا اتنا مہنگا کون خریدے؟ اللہ اکبر اللہ۔ انہیں سوچیا حضرت عثمان بھی پانی بیچے گا، ان نالے کمیں دی قیمت لے لوانگا، نالے کے دن پانی بیچ درمانگا۔ حضرت عثمان نے اعلان کر دیتا فلاں دن میری باری ہوئے گی، جس دن میری باری ہے مدینے والے آ کر کے پانی پر لبن، عثمان ایک روپیہ مل نہیں لبے گا۔ سبحان اللہ، اللہ اکبر اللہ۔ واری آ گئی حضرت عثمان دی کمیں دی، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ حکومیں تے بیٹھ گئے، لوگ آ گئے پانی پرن لئی، ان مسلمان بھی آ گئے، جڑے غیر مسلم یہودی سن وہ بھی حضرت عثمان دی باری دے اندر پانی پرن لئی آ گئے۔ شام تک لوگاں دا رش لگے آ رہا، تسی ویکھے آئیں گا فلٹر تے کمیں لین لگی ہوندی ہے پانی پرن والے آندی۔ اللہ اکبر اللہ۔ شام تک رش لگے آ رہا، لوگ پانی پھر دے رہے، اللہ دے رستے فی سبیل اللہ لے جاندے رہے، ایک روپے بھی نہیں لگیا۔ اگلا دن آیا، یہودی دی باری آ گئی، کئی لوگ آئے پانی پرن تے کئی نہ آئے۔ دوسرا دن پھر حضرت عثمان دی باری آ گئی، ان لوگاں نے اس دن دا بھی پر لیا تے اگلے دن دا بھی پر۔ ایتھے اعلان کیتا جائے نا کہ کل بجلی نہیں ہونی، لوگ 3 دن دا پانی پھر کے رکھ لیندے نے۔ ان مدینے اندر اعلان ہو گیا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی باری دے اندر روپیہ بھی نہیں لیا جائے گا، بالکل مفت پانی۔ تے اگلے دن انہوں نے پتا سی بڑا مہنگا پانی، ان لوگاں نے اس دن دا بھی پر لیا، اگلے دن دا بھی پر لیا۔ اللہ اکبر اللہ۔ ہن جدو یہودی دی باری آئی، وہ بیٹھا کومیں تے مکھیاں ماردہ، ایک گانک بھی نہ آیا۔ اللہ اکبر اللہ۔ پریشان ہو گیا، چلدا چلدا حضرت عثمان دے رضی اللہ تعالیٰ عنہ دے دروازے تے آیا، حضرت دروازہ کھڑکایا، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ باہر تشریف لے کر کے آئے۔ حضرت عثمان پوچھ دینے بھئی یہودیہ کمیں آنے ہوئے؟ حضرت عثمان پریشان ہو گیا، کتے سودے تو مکر نہ جائے۔ ایک کہندہ اے عثمان جی انج کرو، دوسرے دن دی جڑی باری ہے وہ بھی تسی خرید لو، میں مکمل بیچنا چاہنا وا۔ حضرت عثمان کہندے نے پہلے میں نو ضرورت سی، میں تیرے کو لوگ گاہک بن کے گیا سا، تو نو منہ منگی قیمت دے کے آیا سا، ہن تینو ضرورت دے تو میرے کو لوگ بیچن نہیں آیا، ہن تینو منہ منگی قیمت نہیں ملے گی، ہن تے جنی قیمت میں دے مانگا ہی ملے گی۔ حضرت عثمان نے دوسرے دن دے بھی پیسے دیتے، مکمل کمہ خرید کے مدینے دے لوگاں دے اندر اعلان کر دیتا، جدو مردی پانی بھرو سبحان اللہ، اللہ اکبر اللہ۔ او جڑا بیرے روما دا کما حضرت عثمان نے خرید کے وقف کیتا، اللہ اکبر اللہ۔ اندے اردہ گرد جڑا باغ سی، کھجوران دے جڑے بوٹے سن، وہ 1550 بوٹے، انہوں حضرت عثمان دا کما سراب کریا کردہ، لوگانو بھی پانی پلایا کردہ۔ وہاں سبحان اللہ سخی دے کے یا کہنے اردہ گردیاں زمینہ بھی حضرت عثمان نے خرید کے وقف کیتیاں۔ اللہ اکبر اللہ۔ تسی آج بھی جا کے دیکھ لو، مدینہ شہر دے اندر حضرت
حضرت عثمان دے نام دا کنواں موجود ہے مدینہ شہر دے اندر حضرت عثمان دے نام دا بینک دے اندر اکاؤنٹ موجود ہے حضرت عثمان دے نام دا ایک باغ موجود ہے کھجوراں والا جن دا مکمل خرچہ مکمل دی مکمل آمدنی حضرت عثمان دے اکاؤنٹ اندر جمع ہوندی ہے جمع ہو کے پھر یتیمہ مسکینہ بیوہ تے خرچ ہوندی ہے مسجد نبوی تے خرچ ہوندی ہے میں تے تو تک پڑھیا سنیا جڑی حضرت عثمان نے جگہ خرید کے مسلمانہ نو وقف کیتی سی آج جو تھے مدینہ پاک دے اندر سعودیہ دی حکومت نے بڑے بڑے ہوٹل بنا دیتے نے انہاں سارے ہوٹلان دی آمدن حضرت عثمان دے اکاؤنٹ اندر جمع دی سبحان اللہ 14,500 سال گزر گئے آج بھی صدقہ جاری ہے حضرت عثمان دی سخاوت دا ایتھے ہی باس نہیں نبی پاک مسجد نبوی اندر نے تے مسجد نبوی لوگاں دے نال بھری گئی نبی پاک نے اعلان کیتا میرے صحابہ اے جڑی مسجد نا لوگ زیادہ ہو گئے مسجد چھوٹی ہوگی سجے کھبے جگہ پئیے کو خرید کے مسجد نبوی نو وسعت دے دے وسیع کر دے جڑا وسیع کرے گا میں جنت دی بشارت دینا حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو کھڑے ہوئے او جڑے نال دے گھرالے مالک سر انہاں دے نال سودا کیتا انہاں نو رقم دیتے پیسے دیتے تے اے جڑی جگہ حضرت عثمان نے مسجد نبوی دے اندر شامل کر دیتے جدو تک مسجد نبوی اندر نمازاں ہوندیاں رہن گیاں حضرت عثمان نو برابر ثواب پہنچدا رہے گا سبحان اللہ حضرت عثمان دی عظمت دے شان دے کیا کہنے حضرت عثمان دے مقام دے کیا کہنے اللہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو اللہ پاک نے عظمت عطا فرمائیے شان عطا فرمائیے مقام عطا فرمایا اگر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا نبی پاک نال رشتہ داری بیان کیتی جائے تے حضرت عثمان نبی پاک دے دورے دماد لگ دینے پوری دنیا اندر جدو دی دنیا بنی ہے حضرت آدم علیہ السلام تو لے کے قیامت تک کوئی بندہ ایسا نہیں جس بندے دے گھر دے اندر ایک نبی دیاں یکے بعد دو بیٹیاں ہون نبی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اللہ پاک نے اعزاز عطا فرمایا ہے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دے دماد بھی بنے نے تے دورے دماد بنے دو بیٹیاں نبی پاک علیہ السلام نے یکے بعد دیگرے حضرت عثمان دے نکاح دے اندر دیتیاں حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے اپنے اہل و عیال دے نال 2 بار ہجرت کیتی ہے نبی پاک علیہ السلام مکے شہر اندر نے مکے والیاں نے گھیرا تنگ کر دیتا نبی پاک نے ہجرت دی اجازت دے دیتی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اپنے بچیاں نو لے کے اپنی بیوی نو لے کے پہلے ہجرت کر کے حبشہ شہر دی طرف گئے ایک دفعہ ہجرت ہی ہو گئی پھر اللہ پاک نے مدینے دی اجازت دے دیتی دوسری بار مدینے دی طرف ہجرت کی تھی حضرات اے اللہ دے دین دے رستے دے اندر اللہ پاک دی خاطر اللہ پاک دی محبت دے اندر حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی وفائے حضرت عثمان دا پیارے اللہ پاک دے پیغمبر علیہ السلام نے جنت دے وچوں کئی اپنی زبان دے وچوں کئی بار جنت دی بشارت دیتی عشرہ مبشرہ دے اندر انہاں دا شمار ہے او ذرا توجہ کریا جے حضرت عثمان ایک دن نا پیغمبر علیہ السلام مسجد دے وچوں نکلے مدینہ پاک دے وچوں تے چل دے قبا بستی دی طرف جا رہے نبی پاک علیہ السلام دا صحابی حضرت ابو موسیٰ عشری رضی اللہ تعالی عنہ کہندے نے کہ میں سوچیا آج میں جانا پیغمبر علیہ السلام دی خدمت کردہ سارا دن نبی پاک علیہ السلام دے نار رمانگا سبحان اللہ گال درہ محبت دے نال سنن والی
میری اور تساں دے پیر و مرشد امام الانبیاء حبیب کبریا محبوب خدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنال پیار کرنے والوں حضرت ابو موسیٰ عشری رضی اللہ تعالیٰ نو بیان کر دے میں دل اندر سوچیاں نبی پاک دی رفاقت دی اندر سارا دن گزارنا نبی میں مسجد نبوی دے اندر آیا لوگاں کو پوچھیاں اللہ دے پیغمبر کتے نے لوگاں نے دسیں جب باہر نکلے نے میں چلدا پیغمبر دے پیچھے چلا گیا آپ علیہ السلام قباء بستی دے اندر گئے قباء مسجد دے بالکل قریب ایک باغ سی باغ دے اندر کم جنہوں جناب بیر رئیس کیا بیر عریس کیا جاندہ اس کمی دی منڈیر بنیے نبی پاک علیہ السلام انجھے لتا لمکا کے کمی دی اندر لتا لمکا کے جمیں بندہ بیٹھ جاندہ آپ علیہ السلام بیٹھ گئے حضرت ابو موسیٰ عشری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میں چلدا پیچھے چلا گیا آپ علیہ السلام نو دیکھ کے بڑا خوش ہویا میں کیا سونیوں آج میں آیا میں توڑی خدمت کرنا چاہنا با نبی پاک علیہ السلام نے بڑے خوش ہوئے آپ علیہ السلام نو کہندہ سونیوں آج میں سارا دن توڑا پیرا دے مانگا سارا دن توڑے نار رمانگا آج سارا دن توڑا باڈی گانتے چوکی دار بن کے گزارانگا آقا فرماند نے ٹھیک ہے تے کھڑا ہو جا آپ علیہ السلام کو میں دی منڈیر تے تشریف فرمانے حضرت ابو موسیٰ عشری کھڑے نے اچانک دروازہ کھڑ گیا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا پتہ کرو دروازے تے کون ہے نالے پتہ کرو نالے اجازت دے وہ جیڑا بھی اندر آوے نالے جنت دی بشارت دے دیا جے حضرت ابو موسیٰ عشری رضی اللہ تعالیٰ عنہ دروازے تے گئے دروازہ کھولیاں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے کر کے اندر آئے حضرت ابو بکر و حضرت موسیٰ کہنے لگے اندر آن دی اجازت نالے نبی پاک نے جنت دی بشارت دیتی ہے تھوڑی دیر گزری حضرت ابو بکر نبی پاک دے قریب آکے آپ علیہ السلام جس کمیں دی منڈیر تے بیٹھے اسے طرح حضرت ابو بکر بھی کمیں دے اندر لتا لمکا کر کے نبی پاک دے دائیں سیڈ تے کمیں دی منڈیر تے بیٹھ گیا سبحان اللہ تھوڑی دیر گزری پھر دروازہ کھڑ گیا آقا فرماندے نے پتہ کرو کون ہے جیڑا بھی ہوئے اجاندر آن دی اجازت دیاں جے نالے جنت دی بشارت دے دیو سبحان اللہ حضرت ابو موسیٰ عشری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے دروازے تے گیا دروازہ کھولیاں تے بیکھیا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ میں انہوں اندر آن دی اجازت دیتی نالے جنت دی بشارت دیتی وہ بھی چل دے نبی پاک علیہ السلام دنال او باغ دی اندر جڑا کمیں دی منڈیر دے نبی پاک دے بائیں سیڈ دے لتا لمکا کر کے بیٹھ گئے تنے یار سبحان اللہ تھوڑی دیر تو بعد پھر دروازہ گڑ کھٹ گیا آقا فرماندنی اجازت دے دو نالے اجازت دے دے وہ نالے جنت دی بشارت دے دے وہ نالے کیا جے بڑے مسائب بڑے پریشانی دے بدلے جنت ملے گی حضرت ویکھیا کی دروازے دے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ آئے حضرت ابو موسیٰ عشری رضی اللہ تعالیٰ عنہ نے دروازہ کھولیا نالے جنت دی بشارت دیتی نالے نبی پاک دا پیغام دیتا بڑے مسائب آن گئے بڑے پریشانیاں آن گئیاں صبر کرے آجے حضرت عثمان کہندے نے اللہ میرا حامی و ناصر ہوئے گا یعنی جنت دی بشارت ملی ایک دن نا پیغمبر علیہ السلام اور حضرت ابو بکر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے چل دے جا رہے اود پہاڑ تے چڑھے اود پہاڑ نے ہلنا شروع کر دیتا میرے پیغمبر نے ایڑ لگائی آقا فرماند نے اس بت احد رک جا تینوں نے پتا تیرے اوپر ایک نبی سوارے ایک صدیق سوارے دو شہید سوار نے سبحان اللہ یعنی شہادت دی بشارت بھی
نبی پاک دی زبانوں مل گئی اللہ اکبر اللہ وقت گزردا گیا گل ذرا محبت دے نال سنن والی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے دور دے اندر بڑیاں بڑیاں فتوحات ہویاں نے بڑیاں بڑیاں جنگاں ہویاں نے اللہ لو تسی اندازہ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے دور اندر حضرت عمر بن خطاب 22.5 لاکھ مربع میل دے حکم سن حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا دور خلافت آیا انہاں نے جنگاں لڑیاں حکمت عمل اختیار کی اللہ دے دین دی سر بلندی 50 لاکھ تو لے کے 65 لاکھ مربع میل تک حکمرانی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے سجے کبے دین پھیلدا جا رہا ہے اللہ اکبر اللہ بحری بیڑا سب تو پہلے دین اسلام دے خدمت دے لئی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے تیار کروایا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے دیکھیا جڑے جناب میدانی علاقے سن اتھے تے دین پہنچ گیا علاقے فتح ہو گئے جڑے لوگ سمندر دے ارد گرد یا ساحل علاقیاں تے انہاں تک پہنچن لئی بحری بیڑے تیار کروائے انہاں تے بیٹھ کے جہاد کیتا اللہ پاک نے فتوحات عطا فرمایا اور اس چیز دی بشارت نبی پاک علیہ السلام نے دیتے میرے پیغمبر علیہ السلام دے ایک صحابیہ حضرت ام حرام بنت ملحان رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے پیغمبر علیہ السلام ساڑھے گھر اکثر آیا کر دے تے بیٹھیا کر دے ایک دن ساڑھے گھر نبی پاک علیہ السلام تشریف لے کے آئے اسے کھانا پیش کیتا نبی پاک نے کھانا کھادا آپ لیٹ گئے نیند اندر خواب دیکھے آتے بعد اندر مسکران لگ گئے میرے پیغمبر علیہ السلام دے صحابیہ حضرت ام حرام بنت ملحان کہندی نے سنیو مسکران دی وجہ کیے اللہ تو نو ہمیشہ ہس دیاں تے مسکران دیاں رکھے نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ پاک نے میں نو خبر دیتی ہے میری امت دا ایک لشکر ہوئے گا او بحری جہاد کرے گا سمندری جہاد کرے گا تے جیڑا لشکر سمندری جہاد کرے گا جننے بھی بندے اس لشکر دے اندر ہونگے وہ سارے دے سارے جنتی ہونگے اللہ پاک انہاں ساریاں تے راضی ہوئے گا حضرت ام حرام بنت ملحان کہندی نے سنیو دعا کر دو اللہ پاک مینوں بھی اس لشکر دے اندر شامل کر دے آقا فرماندے نے تو شامل اس لشکر دے اندر وقت گزریا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا دور آیا سب تو پہلے انہاں نے بحری بیڑے تیار کیتے بحری بیڑیاں تے فوجاں گلیاں جڑی فوج گلی اس فوج دے جڑے سپاہ سالار سن وہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ سپاہ سالار بن کے گئے پتہ کی لگا نبی پاک علیہ السلام نے بشارت دیتی ہے جڑا بحری سمندر دا جہاد کرے گا جننے بندے ہونگے سارے جنتی ہونگے حضرت عثمان دے دور اندر ہویا حضرت جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ سپاہ سالار پھر حضرت امیر معاویہ دے دور خلافت اندر بھی سمندری جہاد ہویا جنی ثابت ہویا اللہ پاک نے جنت دیاں بشارتاں دیتیاں تے جڑے لوگ اسلام دشمن ہوندے نے جڑے لوگ اسلام دی دشمنی دل اندر رکھ دینے انہاں نو کدو برداشت ہوندا ہے کہ دین دور دور تک پھیلے جڑے اسلام دے دشمن سن سر فرست یہودی جڑے خبیث شروع تے اسلام دے دشمنی لے کے پھر دے انہاں ویکھیا حضرت عثمان پہلے تے میدانی علاقے فتح کیتے عمر دے رضی اللہ تعالیٰ عنہ دے دور اندر 22.5 لاکھ میل تک اسلام پھیلیا سی ہون 22 لاکھ تو لے کے 65 لاکھ میل تک اسلام پھیل گیا ہے اتے پھیلدا جاندا ہے کوئی ایسی چال چلی جائے کوئی ایسی سازشاں کیتیاں جان یہودیاں دے وچوں سب تو پہلے جڑا سر فرست ایک یہودی انہیں اسلام دا لبادہ اڑیا اسلام دا لبادہ اڑ کے بظاہر اپنے آپ نے مسلمان ظاہر کیتا
मदीने आके हज़रत उस्मान के खिलाफ गल्लां बातां साजिशां शुरू कर दित्तियां। मदीना क्योंकि रसूलुल्लाह दा शहर सी, सहाबा किराम दा शहर सी, इत्थे वो नाकाम हो गया। अब जदों नाकाम होया इन्हें अपनी साजिशां तो बाद नहीं आया, इथों चला गया मिस्र दे इलाके अंदर। मिस्र दे इर्दा गिर्द सज्जे खब्बे दे लोगां दे कान भरे हज़रत उस्मान दे खिलाफ एक पूरा जत्था तैयार किया। मौके की तलाश अंदर रहा कि जदों मदीना खाली हो जाएगा तो मैं ये सारे लोग लैके मदीना पाक के अंदर जावांगा ते हज़रत उस्मान की खिलाफत ते माद अल्लाह कब्जा कर लवांगा ते शहीद कर देवांगा। यही इन्हें किया, सोची समझी साजिश के तहत। जदों हज का मौसम आया, जुल हज का महीना, मदीने वाले अक्सर लोग मुसलमान साहबा कराम हज बैतुल्ला दे लई गए हुए ने ते इधर पिछे मदीना खाली है। हज़रत उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु ने हज़रत अली रज़ी अल्लाह तआला अन्हु, हज़रत अली दे बेटे हसन हुसैन, दीगर साहबा कराम अक्सर लोग हज ते गए। इन्हें मौके तो फायदा उठाया। ये आया मदीने अंदर, वो अपने पूरा जथा ते टोला लैके मदीने आके हज़रत उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु जुमे दा दिन है। पहले कहते असी तेरे पिछे नमाज़ां नहीं पढ़नियां, फिर कहते ने तेरे पिछे जुमा नहीं पढ़ना, फिर नमाज़ां पढ़न ते पाबंदी ला दी। 40 दिन हज़रत उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु घर दे अंदर बंद कर दिता गया। 40 दिन हज़रत उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु रोज़े की हालत अंदर रह, कुछ खान पीन नहीं मिलता और कुरान की तिलावत करते रहे। 40 दिनों तो बाद ये जेड़े बलवाई ते बागी सन मकान की छत फैला के सामने हज़रत हसन हुसैन पहरा देंदे पैने दरवाजे ते मकान की छत फैला के आए। हज़रत उस्मान रज़ी अल्लाह तआला अपने घर के सेन के अंदर बैठे ने, कुरान पाक सामने रखे है, कुरान पाक की तिलावत कर रहे ने। एक बागी अगे बढ़िया, उन्हें हज़रत उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु दे सर दे अंदर लोहे दी लठ मारी, खून दा पवारा जनाब कुरान पाक ते गया। एक अगे बढ़िया, तलवार दा वार करन लग्या। इन्हां दी बीवी नायला अगे बढ़ी, हथ कीता, उंगलां कट के हज़रत उस्मान ते रज़ी अल्लाह तआला अन्हु ते तलवार दा वार चलिया, शहीद हो गए। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। दिन जुमे दा मदीना पाक शहर ते जुल हज दी 18 तारीख है। हज़रत उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु शहीद किया गया। फिर कहते ने असी दिन नूं जनाजा नहीं पढ़ाते ना, रात नूं जनाजा होया ते जनाजे अंदर सिर्फ चंद बंदे शामिल हुए। जनाजे ते इन्हां ने पत्थर बरसाए। हज़रत मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे साहबी हज़रत ज़ुबैर बिन अव्वाम रज़ी अल्लाह तआला अन्हु ने हज़रत उस्मान दा जनाजा पढ़ाया। ये शहादतां हर अजमैश अंदर सबक होंदा है, हर अजमैश अपना जनाब सिला दे के जाती है। हुण वेखो ना, नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया जेड़ा बंदा जो करदा फौत होएगा, क़यामत वाले दिन वही करदा खड़ा किया जाएगा। हज़रत उस्मान रज़ी अल्लाह तआला जनाब जदों शहीद किए गए, एक तो रोज़े की हालत अंदर सन, पहला अजर, दूसरा कुरान पाक की तिलावत कर रहे सन, दूसरा अजर, तीसरा अजर नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया सी उस्मान अल्लाह तैनूं एक ऐसा कमीज पहनाएगा, लोग उतारन की कोशिश करेंगे, उतारी ना, खिलाफत वाला कमीज। नबी पाक की हदीस ते पहरा देंदे अल्लाह के रस्ते के अंदर शहीद कर दिते गए। हुण क़यामत वाले दिन जदों लोग खड़े किए जाएंगे, हज़रत उस्मान रोज़े की हालत अंदर होंगे, हाथ अंदर कुरान पकड़िया होएगा ते कुरान की तिलावत करते होंगे। बहुत बड़ा इदाद है, अल्लाह पाक कोल दुआ है। अज वेखो ना, हज़रत उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु दा नाम 14वीं रात के चंद की तरह चमकदा धमकदा ते जिन्हां ने साजिशां कीतियां बज़ाहिर बहुत बड़ा जथा ते टोला बना के मदीने आके कब्जा कर लिया, हमला कर दिता, शहीद कर दिता, बीवी नो जख्मी कर दिता, परेशान किया। बज़ाहिर ते परेशानी हुई, लेकिन अज क्यों उन्हां दा नाम लैंदा? अगर कोई लैंदा ते लानत पाउंदा।
हज़रत उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु दा नाम क़यामत तक जिंदा है। उन्हां दे नाम ते मदीना पाक अंदर मक्का पाक अंदर अज भी एक अकाउंट जारी है जिथे उन्हां दा सदका जारिया चलदा जा रहा है। अल्लाह पाक कोल दुआ है, अल्लाह पाक सानू भी सहाबा जैसा ईमान और सहाबा जैसे अमाल करन दी तौफीक अता फरमाए। आमीन व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।